خدا دی قسم ہے قرآن میرے سر تے رکھ مینوں مسجد دی چھت تے لے جاؤ نہ امیر کامیاب ہے نہ وزیر کامیاب ہے کامیاب ہے تو مصطفیٰ کے در کا فقیر کامیاب ہے اللہ اللہ عمل دی توفیق عطا فرمائے ایک کیتی جیوندیاں قدر نہ ماں پیو دی مویاں ڈھونگ رچان دا کی فائدہ ساہنیاں بھکنا پیاس پچھیا مویاں دیگاں چڑھان دا کی فائدہ تے کول بٹھا کے دکھڑا سنیا نہیں مویاں رون کرلان دا کی فائدہ مظہر جنا تے ماں پیو نہ گئے راضی انہاں نوں مکے جان دا کی